السلام علیکم للا سی تمام بیران فرید عباسی دے طرفوں سلام تھی گیا امید کرنا تمام میرے بیرا ٹھیک ہو سو اے اسی اسا گندم خالی کرنے پے سے اتھا گندم خالی کیتے سے تے مزدورے دی غلطی دی وجہ تو ساری گاڑی پھسی کھڑی ہے مزدورے کو آتے رہ گئے سے جو دانے وغیرہ سائڈ تے سٹو او سٹی ہیں ہن پھسی کھڑی ہے گاڑی دیکھو ہن صاف کرنے پن ویل وغیرہ تے اللہ وارو خیر تا نکل ویسے انشاءاللہ کوشش کرنے پن دیکھو نا ویل سارے پھسے پے ہمت کر ہمت کر سلیم ہمت کر سلیم ہمت کر اج تک پتا لگے کیویں کمی نے اے سی جمال سیں اسارے ہیلپر صاحب اے شروع تھکڑن اے اسارے ڈرائیور صاحب شروع تھکڑن مزدور شدہ کھڑے کام کر کر تے تھک پے تے صاف کرے نے کھڑے ٹائر صاف تے سدے والا نکل سے گاڑی اے پھسے کھڑے دانے دے وچ استاد اور گاڑی اے دیکھ سکدا سارے ٹائر ٹائر نے کو سارے دانے اے پن ایتھے صاف کریاں یار اے دیکھ سکدا اساں ہی ٹائم کھڑے سے غلہ منڈی دے وچ گندم خالی کیتے سے تے مصیبت نویں سارے کیتے باڑ گئے انشاءاللہ اللہ وارو خیر قادی ہونے خالی تھی ویسے والا نکل سوں مالکیں دے حساب وغیرہ دے سوں حساب وغیرہ دے تے انشاءاللہ دیکھو کیڑے پاسے نکل دوں جیرے نصیب ہو اے غلہ منڈی ہے بہو وڈی غلہ منڈی ہے ایتھا بولی لگ دی ہے ریٹ لگ دا رہنے ایسے مزدور شدے محنت کیتی پینے انشاءاللہ اللہ وارو خیر تا نکل ویسے حالی تا لگے پینے دیکھو جڑا بندہ کہیں گال نہ مننے والا جی میں مصیبت چاونی پی ہاں کیوں کیا تھی کیا تھی ہے ہمت کرو ہمت کرو گاڑی کڈو آج سے اصا وے پیسے گندم لوڈ کرنی ہے نواب شاہ تو 91-97-45-97 دو ہی گاڑیاں میں نے اپنا گندم لوڈ کرانا سارا استاد دوا بیٹھا کم دے او سونا کیا حال ہے کیا کرنے پیو آیا تے دوا کیا دی کم دے پیو آیا چلو ٹھیک ہے